پاک اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم و صلی علیہ. میں تمام مہمانان گرامی خصوصاً علامہ شبیر احمد عثمانی صاحب اور ساڑی پنجم آسان دے چیئرمین میری مراد برادر مکرم میرے بھائی علامہ شاہد عمران عارفی صاحب سید عزیز الرحمن شاہ صاحب من جملہ سب حضرات کا شکریہ ادا کرنا. یقیناً طاہر بلال بھائی دی محبت تشریف لے آئے نے اللہ انہوں اجر عظیم عطا فرمائے. درود پاک اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم و صلی علیہ. آقا دے درد ذرے مدنی دے درد ذرے آقا دے درد ذرے سونے دے درد ذرے آقا دے درد ذرے بدرو ہی لال بن گئے قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے ہیرے تے لال بن گئے ہیرے تے لال بن گئے آقا دے درد ذرے بدرو ہی لال بن گئے قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے ہیرے تے لال بن گئے. جنہ تے پیا نظرہ رب دے حبیب دیا جنہ تے پیا نظرہ رب دے حبیب دیا مدنی کریم دیا دل دے طبیب دیا مدنی کریم دیا دل دے طبیب دیا. حضرت اویس بن گئے حضرت اویس بن گئے حضرت اویس بن گئے حضرت بلال بن گئے قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے ہیرے تے لال بن گئے. کعبے دا نور اجالا جالی حضور دیے کعبے دا نور اجالا جالی حضور دیے ارشد ارفعلا جالی حضور دیے ارشد ارفعلا جالی حضور دیے. جالی نو تکن والے جالی نو ویکھن والے غوث و ابدال بن گئے قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے ہیرے تے لال بن گئے. اور میری حاضری دا آخری شعر میری دلی دعا ہے اللہ تبارک و تعالی سانو سارے نو اس سال حضرت عثمانی صاحب حضرت عارف صاحب حضرت شاہ جی ظفر شہزاد دی رفاقت مکہ اور مدینہ دا مسافر بناوے. مل کے آکھو آمین. تیبہ دی یاد آوے سینہ جلائے جاوے تیبہ دی یاد آوے سینہ جلائے جاوے جلی نہ میرے کولو اس دی جدائی جاوے جلی نہ میرے کولو اس دی جدائی جاوے. سائم جدائی اندر سائم جدائی اندر سائم جدائی اندر گھڑیاں دے سال بن گئے قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے ہیرے تے لال بن گئے. آقا دے درد ذرے بدرو ہی لال بن گئے قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے ہیرے تے لال بن گئے ہیرے تے لال بن گئے.